اللہ اکبر اللہ جناب سیدنا حضرت یعقوب علیہ السلام نے پیار کیتا، محبت فرمائی، اپنے بیٹے نو الوداع کر دیتا، رخصت کر دیتا، تے پرا آپس لڑدے نے، کہنا میں چکنا یوسف نو، دوسرا کہنا نہیں میں چکنا یوسف نو، میرا پرا مینوں پڑا، میں پیار کرنا ہے، محبت ہو رہی ہے، پیار ہو رہا ہے۔ اور سیانے کہندے نے اور جڑے ہاتھ بندے دا گلا دبان والے ہون جدو پیر دبان لگ جان سمجھ لو دال کوئی کالا ہے۔ اے بڑیاں محبتاں اللہ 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 حضرت یعقوب علیہ السلام ویکھ دے پینے تے جناب یوسف علیہ السلام نو لے کے ٹرے جاندے نے اور کہندے نے مفسرین فرماندے نے حضرت یعقوب اونی دیر تک کھلو کے ویکھد رہے جدو تک جاندے پتر دی کانڈ نظر آندی رہی، بلکہ بعد مفسرین نے لکھا ہے کہ یہ حضرت یعقوب سے سلسلہ شروع ہوا، اولاد کو الوداع کرتے وقت اتنی دیر دیکھنا جب تک وہ نظر آتے رہے۔ ہن تائیں دور گزر گیا ہے، اے تھوڑا دا پیچھے چلے جاؤ نا تے ماں باپ جدو بچیاں نو رخصت کر دے سن نا تے ایویں ہی کر دے سن، کھلو کے ویندے ہی رہنا ویندے ہی رہنا ویندے ہی رہنا، جدو تک پتر نظر آندے رہنا ماں باپ نے کھلو کے کانڈ ویکھ دے رہنا۔ اللہ اکبر اللہ جو ہی نظراں تو جل ہو گئے تے نظراں تو جل ہوندیاں نال جناب سیدنا حضرت یوسف علیہ السلام نو چک کے زمین تے ماریا، کوئی تھپڑ مار دے کوئی مکہ مار دے، وہ جناب یوسف علیہ السلام نو تانے دین دے، وہ جناب یوسف نو میں نے مار دے۔ آپ فرما دے نے اوتھے تے بڑیاں تسی محبتاں دا اظہار پہ کر دے سو، ہون کی بنے آئے تے میرا گناہ کی ہے، میرا قصور کی ہے، میں تواڈے نال ممدا کیڑا کیتا ہے، میں تواڈے نال برا کیڑا کیتا ہے۔ وہ کہندے نے برائے کیتا ہے، بڑے تینوں ستارے سجدے کر دے نے، بڑے تینوں چن سجدے کر دے، ہون کتھے چن بلاخا چن سورج نو ہون آن ہاں۔ اللہ اکبر اللہ میں قربان جاواں، اللہ دا قرآن بیان کر دے فَلَمَّا ذَهَبُوا بِهِ وَأَجْمَعُوا أَن يَجْعَلُوهُ فِي غَيَابَةِ الْجُبِّ وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُم بِأَمْرِهِمْ هَٰذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ اللہ اکبر اللہ توجہ کرنا دراؤ، حضرت یوسف نو لے جا کے کمی وچ سٹ دیتا تے جناب یوسف نے اس کمی دی منڈے نو ہاتھ پا لیا تے پتھر لے کے روڑے لے کے جناب یوسف دی انگلیاں تے مارن لگ پے، جناب یوسف دے پوریاں تے مارن لگ پے، حضرت یوسف علیہ السلام دے پوریاں تے ماریا اور جناب باپ دے ہاتھ منڈیل تو الگ ہو گئے تے سدھے گئے جناب یوسف کون دے اندر تے اللہ پاک نے فرشتے نو بھیجیا، جبریل امین آئے اور میں جبریل دو کم کر جا کے ایک تے نیچے بڑا سارا پتھر میرے نبی دے رکھ دے تے دوسرا میرے نبی نو کہہ دے وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّئَنَّهُم بِأَمْرِهِمْ هَٰذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ۔ اے میرے نبی گھبرانا نہیں، اے تینوں جڈا گہرا سٹ دین گے، میں رب تینوں اڈا اچا کر چھڈاں گا، اے تینوں جڈا نیواں کرن گے میں رب تینوں اڈا اچا کر دیواں۔ تائیں نبی پاک نے فرمایا من تواضع للہ رفعہ اللہ، جڑا بندہ اللہ دی خاطر نیواں ہوندا ہے اللہ انہوں اچا کر چھڑدا ہے۔ اینا جناب یوسف نو کھو اندر سٹیا اور جناب یوسف کھو وچ 3 دن رہے، بعد مفسرین نے 1 دن لکھا ہے، بعد نے 3 دن لکھے نے
تے حضرت یوسف خوہ وچ 3 دن رہنے نا تے جدو جناب دے یوسف مصر دے بادشاہ بنے نے اللہ نے پراواں نو بورے دے کے بھی 3 واری کلایا ہے فرمایا 3 واری جاؤ یوسف دے سامنے تسی میرے نبی نو 3 دن کھونج سٹیا اللہ کھو اکبر اللہ والا کہندا ہے یوسف نو خوہ وچ پائیاں سٹیا کہن لگے یوسف دا کم مکیا یوسف نو خوہ وچ پائیاں سٹیا کہن لگے یوسف دا کم مکیا ایک ویڑا آیا آئے بن کے فقیر اللہ ہی علی کل شیء قدیر اللہ کو اکبر اللہ 3 دن جناب یوسف علیہ السلام خو اندر رہے تے ادھروں جناب پرا واپس آئے حضرت یوسف دی قمیص نو اتار لیا کرتے نو اتار لیا اور ادھے کچھ جھوٹا خون لگا لیا کسی بکری دا ذبح کر کے تے کرتا نال لے لیا نال لے کے واپس ٹر پے تے جدوں جناب آئے نا قریب پہنچے کنان شہر دے حضرت یعقوب علیہ السلام دے شہر دے نیڑے پہنچے تے دون لگ پے واویلا کرن لگ پے آہو بکا کرن لگ پے شور مچان لگ پے جناب یعقوب علیہ السلام اپنے بیٹے دے پہلے ہی انتظار اندر سن کیوں نہ انتظار اندر ہومن جنہ دیاں اولاداں دور وسدیاں ہومن انہاں نوں نینداں کدوں آندیاں نے انہاں نوں کدوں نینداں آندیاں نے دیوار تے کھڑکی ہے کھڑکے کھڑکے تینج لگدا ہے جویں پتر آ گیا ہے بوا ہلے تینج لگدا ہے پتر آ گیا ہے رات نو ستیاں پیاں ماں باپ کروٹ لین تے خیال ہوندا ہے پتہ نہیں میرے پتر نو سون نو کوئی تھان لبھی ہوئے گی کہ نہیں اللہ اکبر اللہ جناب سیدنا حضرت یعقوب علیہ السلام پہلے ہی انتظار اندر سن روڑا سنیا کھپ پئی پریشان ہو گیا کی بنیا باہر آئے نا تے ویکھیا دوروں پتر روندے آ رہے نے واہ ویلا کر دے آ رہے نے اور جناب آہو بکا کر دے آ رہے نے اللہ اکبر اللہ فرمایا تانوں کی بنیا ہویا کی یہ کہندے نے ابا جی جس گل دا ڈر سی ہوئی ہو گیا فرمایا کی ہویا دسو تے صحیح نا آخے تواڈے بیٹے یوسف نو بھیڑیا کھا گیا ہے تواڈے بیٹے یوسف نو بھیڑیا کھا گیا ہے اللہ اکبر اللہ میں قربان جاواں تے اے ویکھو نا کرتا اے ساڈے ویر دا کرتا نالے چومدے نے کرتے نو نالے سینے لاندے نے تے نالے روندے نے ڈڈے آنسو سٹ کے اللہ قاضی شرح فرماندے نے جدوں دے حضرت یوسف دے بھرا روئے نے اس دن تو بعد رون والیاں تے یقین ہی مک گیا ہے فرمایا جدو دے یوسف علیہ السلام دے بھرا روئے نے نا اس دن تو بعد ہر قاضی ہر جج نو چاہیے کہ ہر رون والے نو سچا سمجھے نہیں سمجھے کیونکہ ہر رون والا بندہ سچا نہیں ہو سکتا جنہیں اے روندے پہنے تے کوڑے نے پرلے درجے دے کوڑے اللہ اکبر اللہ جناب سیدنا حضرت یوسف علیہ السلام دا کرتا ہنج لے کر کے آئے تھے کہندے نے ابا جی یہ ساڈی زبان تے یقین نہیں آندا اے ویکھو نا ساڈے ویر یوسف دا کرتا خون دا بھریا ہویا تے حضرت یعقوب علیہ السلام نے کرتا پکڑیا تے پکڑ کے اپنے منہ دے نیڑے کیتا تے خون وچوں بدبو آئی تے حضرت یعقوب علیہ السلام فرماندے نے مینوں پتہ ہے میرا بیٹا نبی بن والا ہے تے نبیاں دا خون بدبودار نہیں ہو سکدا ہووے نبی دا خون وچوں بدبو آئے اے خون دی بدبو دس دیئے کہ اے کوئی روڑا ہے جناب سیدنا حضرت یعقوب نے کر کے کرتا کھولیا تے جدو کرتا کھولیا تے حقیقت سامنے آ گئی پتہ لگ گیا کرتا کی تو پھٹیا ہی کوئی نہیں بالکل صحیح سلامت
تے حضرت یعقوب فرماندے ہون گے اور یار پترو ایک گل تے دسو اے ایڈا با ادب بھیڑیا کتھوں لبیا ہے کہ جن نے یوسف دا قدر نہیں کیتا تے یوسف دی قمیض دا اینا قدر کیتا ہے یوسف دا ذرا جنہ بھی حیا نہیں کیتا تے یوسف دے کرتے دا اینا حیا کیتا ہے کہ پورے دا پورا کرتا کی تو پھٹیا ہی کوئی نہیں پتہ لگا بڑیاں بڑیاں حقیقتاں کھل جاندیاں نے جدو بندہ تحقیق کردا ہے حضرت یعقوب علیہ السلام نے دسیا ہے بڑیاں بڑیاں گلاں کھل دیاں نے جے بندہ تحقیق کرے کسے معاملے دی تہ تک جائے اے نہیں کہ گل سن کے بندہ چپ کر جائے اس گل تے غور کرو تے بچوں گل لب جاندی ہے تے وہ مثال بنی ہے کہ چور کی مونچھ میں تنکا چور جڑا ہوندا ہے نا وہ کوئی نہ کوئی ثبوت چھڑدا ہے جھوٹا بندہ کوئی نہ کوئی ثبوت چھڑدا ہے ہن باقی سارے کم کر لے یوسف نو مارنا یاد رہا یوسف نو تھپڑ مارنے یاد رہے اور یوسف نو تانے مینے دینے یاد رہے اور جناب یوسف علیہ السلام نو جناب خوہ وچ سٹنا یاد رہا کرتا لانا یاد رہا کرتے نو خون لانا یاد رہا پر کرتا پھاڑنا یاد رہا اور جدو یعقوب علیہ السلام کھول کے چیک کر دینے نا انجے تے ایک دوسرے نے پونی مار کے کہنے نے وہ پاڑیا نہیں سو وہ پاڑی رہندا اور کرتا دا بالکل صحیح سلامت سی وہ کہندا میرے تے سارا کچھ سٹی جانا ہے تو پاڑ رہندا تینوں نہیں دی پتا تیری عقل کم نہیں سی کر دی تو کرتا پھاڑ لیندا اللہ اکبر اللہ جناب سیدنا حضرت یعقوب علیہ السلام فرماندے نے کالا بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون فرمایا جڑی گل سمجھ آندی ہے ہوئے وے کہ کہانی تواڈی کونوں بنائی ہوئی ہے آپ کڑ کے لے آئے جے کہانی لیکن گل وے فصبر جمیل صبر بہترین حل اس معاملے دا واللہ المستعان علی ما تصفون تے میں اپنے اللہ دی ذات کول مدد منگنا وا اس گل اندر جڑی کہانی تسی مینوں سنائی ہے اللہ اکبر اللہ تے ادھروں جناب یوسف علیہ السلام کنویں دے اندر 3 دن تک رہے بھرا چکر لاندے رہے کہ کوئی کڈ کے لے نہ جائے یا یوسف نو کو کڈ نہ دے یوسف نس کے پنڈ نہ آ جائے ساڈا کیتا کتایا پروگرام خراب نہ ہو جائے وہ بار بار چکر لاندے نے اللہ رب العزت نے قرآن پاک اندر فرمایا فجات سیارتن فارسلوا باردہم فادلا دلبا قال یا بشرا ہادا غلام اللہ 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 ایک قافلہ مدائن تو مصر جاندہ پیا سی اس قافلے نو راہ بھول گیا رستے دا پتہ نہ لگیا تے بھلدا اس مقام تے پہنچ گیا جس مقام تے کما موجود ہے تے میں کہاں گا بھلیا نہیں قافلہ رب نے بھلا دیتا ہے اللہ مسبب الاسباب نے اللہ اپنے بندیاں لئی سبب پیدا کر دیندے نے اللہ قافلہ بھلدا اس مقام تے آیا اور مقام تے کہنے لگے یار تیرے بڑی لگی ہے وہ کماں بیکھو نا کماں لبن واسطے ایک بندے نو کھلایا اس بندے نے کماں بیکھیا تے کمیں دے اندر اپنا ڈول سٹ دیتا تے اللہ والو حکم ہویا اے یوسف پیغمبر بیٹھ جاؤ نا اس ڈول دے اندر حضرت یوسف بیٹھ گیا اس ڈول دے اندر انہیں کھچیا تے باہر کڈیا تے کہندا کالا یا بشرا ہادا غلام اے قافلے والے ہو خوش خبری ہے اسی تے پانی لب دے سان اللہ پاک ایک سونا جا غلام دے چھڑیا ہے اتنا خوبصورت
نبی پاک فرماندے نے حضرت یوسف ایڈے سونے سن کہ اللہ نے پوری کائنات دا حسن ادا کر کے جناب یوسف نو دے چھڑیا. ایڈے خوبصورت پیغمبر، ایڈے سونے پیغمبر. وہ حیران ہو، ایڈا سونا بچہ، اتنا خوبصورت بچہ. اللہ اکبر اللہ. ایک تفسیر اندر آندا ہے کہ ادھر پرا بھی پہنچ گئے. انہاں آکھیا ساڈا نوکر غلام ہے، اسی اینو بیچنا چاہنے ہاں. انہاں نے حضرت یوسف نو معمولی جی قیمت تے بیچ دیتا. انہاں قافلہ رلایا اور قافلہ چلدا چلدا مصر پہنچیا. اللہ اکبر اللہ. مصر دے اندر جناب یوسف علیہ السلام دے متعلق جناب شروع ہو گئی بولی، خبراں پھیل گئیاں. ایک بڑا سونا بچہ ہے مصر دی منڈی دے اندر، ایڈا خوبصورت ایڈا پیارا بچہ جڑا زندگی دے اندر کسی نے ویکھیا ہی کوئی نہیں. اللہ اللہ اللہ. دنیا ویکھن بھی آ گئی تے دنیا خریدن بھی آ گئی. اللہ اکبر اللہ. کہندے نے مصر وچ اتنی مشہور ہو گئی گل کہ بندے دوڑے اور ایک عورت نے سود کٹن والیاں جڑیاں جناب سود لے کے آ گئی اور کہن لگی میں یوسف نو سود دی اٹی تے خریدنا ہے. لوگاں آکھیا بی بی وہ تے اتنا خوبصورت غلام ہے، ہجے تے کسی نو پتہ نہیں کہ اللہ دا نبی ہے. ہر کوئی غلام دی نظر نڑا رہی ہے، اتنا خوبصورت جوان ہے. بی بی ایتھے تے لوکی پتہ نہیں کنیاں دولتاں لائی جاندے نے، تو سود دی اٹی لے کے آئی ہیں. وہ کہندی یہ گل اٹی دی نہیں، گل یوسف دے خریداراں چ نام لکھوان دی ہے. اللہ اکبر. نام تے لکھیا جائے گا نا ساڈا. اللہ اکبر اللہ. مصر دا وزیر خزانہ ہونے جناب یوسف علیہ السلام نو خرید لیا اور خرید کے اپنے گھر لے گیا. فرمایا وقال الذی اشتراہ من مصر لامرأتی اکرمی مثواہ عسى ینفعنا او نتخذہ ولدا وکذالک مکننا لیوسف فی الارض ولنعلمہ من تعبیل الاحادیث واللہ غالب علی امرہ. اللہ اکبر اللہ. جناب سیدنا حضرت یوسف علیہ السلام نو گھر لے گیا اور جناب کے اپنی بیوی نو کہن لگا ایڈا ڈاڈا خیال کرنا ہے، ایڈا زیادہ خیال کرنا ہے، ایڈا اتنا ہی خیال کرنا ہے جڈا اللہ نے نو سونا بنایا ہے. ایڈا ایڈا ہی قدر کرنا ہے جڈا اللہ پاک نے نو سونا بنایا ہے، خوبصورت بنایا ہے. انج کران گے بڑا ہوئے گا تینوں اپنا پتر بنا لیں گے. بیٹا بنا، بیٹا نہیں سی دے کول، اولاد نہیں سی دے کول، نے آکھا پتر بنا لیں گے. اللہ اکبر اللہ. حضرت یوسف علیہ السلام نو اللہ پاک نے خوہ وچوں کڈیا. ویکھو نا یہ رب دیاں مرضیاں تے رب دیاں قدرتاں. اللہ فرماندے نے ان مع العسر یسرا. ہر تنگی تو بعد آسانی ہے، جنی تنگی ہوئے گی اتنی آسانی ہوئے گی. حضرت یوسف نے 3 دن کٹے خوہ دے اندر تے اللہ نے ایڈا قیمتی بنا دیتا کہ یوسف دا بدن سونے دے پا ہو گیا. تے ہن یوسف علیہ السلام جیل وچ گئے، کئی سال جیل وچ رہ کے مشقت کٹی تے اللہ نے ایڈا قیمتی بنا دیتا. جیل چوں نکلدیاں نال اللہ نے مصر دا وزیر اعظم بنا چھڈیا ہے. بندہ جنی تنگی کٹے اللہ اونی آسانی دے دے. اس واسطے جنی مشکل آئے نا اس مشکل سے گھبرانا نہیں. جڈی بڑی مشکل ہوئے گی اوڈی بڑی خوشخبری آئے گی، اوڈا بڑا انشاءاللہ تواڈے واسطے گڈ نیوز آئے گی. اللہ اکبر اللہ. توجہ کرنا ذرا. سیدنا حضرت یوسف علیہ السلام جوان ہوئے، جوانی چڑھے
تے کوئی جوانی اللہ نے دیتی ہے، کوئی خوبصورت جوان ہے کہ پہلے ہی اللہ نے کائنات دا دا حسن یوسف نو دیتا سی، اتوں جوانی چڑھ گئے، اتوں رب دا نبی ویسے ہی سونا ہوندا ہے، اور پھر او نبی جدے کول کائنات دا دا حسن ہے، خوبصورت ترین نوجوان، اللہ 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 جناب سیدنا حضرت یوسف علیہ السلام جوانی چڑھ گئے، اور جوانی چڑھن تو بعد خوبصورت ترین جوان بن گئے۔ اللہ دا قرآن بیان کردا ہے وَرَاوَدَتْهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَن نَفْسِهِ وَغَلَّقَتِ الْأَبْوَابَ وَقَالَتْ هَيْتَ لَكَ قَالَ مَعَاذَ اللہ اکبر اللہ۔ او عزیز مصر دی بیوی جناب دے یوسف تے فریفتہ ہو گئی، اور دروازے بند کر لے تے برائی دے ارادے دے نال حضرت یوسف علیہ السلام نو بنان لگے۔ اور جناب مفسرین نے تھے بڑے اقوال بیان کیتے نے کہ آیا او وزیر خزانہ دی ہی بیوی سی یا کوئی اور عورت سی، اور جناب نے دروازے کس طرح بند کیتے، اور جناب دے یوسف نو اندر کمرے اندر کیویں بلایا، ایک بڑا دلچسپ قصہ ہے۔ انشاءاللہ آئندہ جمعہ جڑا آئے گا او دے اندر اتھو ساری تفصیل پھر اینڈ تک ذکر کران گے۔ میں تقریباً 2-4 دن تو طبیعت جڑی ہو میری کافی خراب ہے، میری پوری زندگی دا ریکارڈ ہے، میں کدی دوران خطبہ پانی نہیں پیتا، تے آج طبیعت دی خرابی دی وجہ تو میں نو پانی بھی پینا پہ گیا۔ بہرحال اے طبیعت دی خرابی ہے، اور اے وہی گل ہے جنی مشقت ہوئے گی نا اونی آسانی آ جائے گی انشاءاللہ۔ آئندہ خطبہ جمعہ یعنی فیصل آباد تو دوبارہ جدو انشاءاللہ حاضر ہوں گے پھر تو ساری تفصیل دا کے ذکر کران گے۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آئندہ خطبہ جمعہ پھر تو ساری تفصیل دا کے ذکر کران گے۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔